کجھ دن پہلاں نا اک بندہ مینوں لیکچر دین لگ پیا، آہندا، "گھمن صاحب، بندہ پڑھیا لکھیا ہونا چاہیدا، تعلیم ہونی چاہیدی، علم ہونا چاہیدا بندے کول۔" میں کہیا، یار، ہے میں ان پڑھ ہاں، لیکن تیری گل نوں میں فالو کرنا، کیونکہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں کہ علم حاصل کرو ماں دی گود توں لے کے تے گور تک۔ لیکن میں ایہہ گل آہنا کہ پتریو، اگر تہاڈی تعلیم تہانوں وڈیاں دا احترام نہیں نا سکھاندی، چھوٹیاں نال شفقت نہیں سکھاندی، تربیت نہیں تہاڈی چنگی کردی، تہاڈا اخلاق درست نہیں ہوندا، تے اوہناں ڈگریاں نوں پاڑ کے اگ کیوں نہیں سیک لیندا؟ ویچ کے پتیسا کھا لے اوہناں ڈگریاں۔ ہے میں ان پڑھ ہاں، لیکن میں ادب سکھیا ہے۔ یقین کرو، اپنیاں اکھاں دے نال میں ویکھیا ہے کہ پہلے دور دے وچ اس طرح ہوندا سی، کوئی وڈا بندہ آ جاندا سی نا، تے بچے منجی دے اتوں اٹھ کے نا تے اوہناں نوں سرہانے والے پاسے جگہ دیندے سن تے آپ پواند والے پاسے بہہ جاندے سن۔ ہن وی ہے، لیکن بہت گھٹ ہے، پنڈاں تھاواں چ ہجے وی ایہہ چیز ہے وے۔ ہن تعلیم بہت زیادہ ہو گئی ہے، لیکن اونی ہی جہالت زیادہ ہو گئی ہے۔ گل ذہن دے وچ رکھیا جے۔ بینکاں دے وچ ٹائیاں شائیاں لائیاں، باؤ بنے بیٹھے، میں جاہل ویکھے نیں۔ حتیٰ کہ ڈاکٹر اک عظیم شعبہ خدمتگار ہوندے نیں، اوہناں دے وچ میں پڑھے لکھے ڈگریاں لے کے جاہل گئے ویکھے نیں۔ اسے طرح سکول ٹیچر، استاد اک بہت ہی زیادہ عظیم شعبہ ہے، جنہاں دے اتوں اگوں وکیل بندے نیں، جج بندے نیں، ڈاکٹر بندے نیں، اگوں ماسٹر، لیکن اوہ وی میں پڑھے لکھے جاہل ویکھے نیں۔ ساریاں دی گل میں نہیں کردا۔ ہاں، میں ایہہ گل آہنا کہ اگر تہاڈی تعلیم نے تہاڈا اخلاق درست نہیں نا کیتا، وڈیاں دا ادب نہیں سکھایا، تہانوں معاشرے چ رہن دا طریقہ سلیقہ نہیں سکھایا، تے اس تعلیم نالوں اوہ ان پڑھ اور جاہل چنگا ہے جنہیں ادب سکھیا ہے۔